جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستاں ویراں نے پچھلی ویڈیو ویکھی جناب، اسیں وارث بھائی کول حاضر ہوئے جناب، تے وارث بھائی دا شوق تہاڈے نال سانجھا کیتا جی، ٹھیک اے۔ تے عرصہ 15-16 سال توں وارث بھائی شوق کر رہیا گلٹیر بریڈ دا، ٹھیک اے۔ تے اج تہانوں چیک کراؤن لگے آں جناب وارث بھائی دا شوق، تے چیک کرانا شوق تہانوں۔ اوہناں دا بلا ٹو we دکھایا، ٹھیک اے۔ اچھی بلڈ لائن دی ایہناں کول اک فیمیل وی موجود آ، پپ تیار کر رہے آ اپنی بریڈنگ واسطے وی تے شوق واسطے وی۔ اج دی ویڈیو بنان دا مقصد جیہڑا ہیگا وا، تاکہ جیہڑا ایہناں دا تھوڑا 15-16 سالاں دا وارث بھائی دا تجربہ تھوڑا جیہا تہاڈے نال شیئر کریے، تاکہ جیہڑے کوئی دوست ویر بھرا نویں نیں، اوہ ایہناں توں فائدہ حاصل کر سکن، اوہناں نوں پتہ چلے کہ جناب کیہڑی کوالٹی ہونی چاہیدی اے کہ ولائتی گلٹیر دے وچ کیہڑیاں بریکیاں ویکھے، کیہڑیاں چیزاں ویکھے، اوہنوں ویکھ کے سلیکٹ کرے تے تاکہ کل نوں جا کے بھاویں رچھ دے شوق کرے، شکار دا شوق کرے، لڑان دا شوق کرے، رکھوالی دا شوق کرے، بریڈنگ دا شوق کرے، جیہڑا مرضی شوق کرے گلٹیر بریڈ دے وچ آ کے، مگر اوہنوں فائدہ ہووے، اوہدا اک ناں بنے، اوہدا اک اچھا شوق ہووے۔ چلدے آں ویڈیو طرف۔ اس توں پہلے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو تے چیک کروانے آں، نالے وارث بھائی نال ملوانے آں تہانوں جناب، تے اوہناں دے کول جیہڑی فیمیل ہیگی آ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے نعمان بھائی، ٹھیک ٹھاک او؟ شکر اللہ دا جی۔ اچھا، اپنا وارث بھائی، سب توں پہلے تے سانوں ایہہ دسو کہ جیہڑی اپنا ویڈیو بنان دا مقصد ایہہ اے کہ تہاڈا اینا تجربہ، تسیں گلٹیر اپنے ہتھیں سوائیاں، کیتا سارا کچھ۔ ہاں جی۔ اک دوست جیہڑا کہ نواں، جیہڑا پہلی دفعہ کہہ لو کہ زندگی دے وچ گلٹیر دا شوق کرنا چاہندا، مثال اوہنے کدی زندگی چ رکھیا ای نہیں، اوہنے صرف ویڈیو ویکھیاں، تصویراں ویکھیاں، اوہنے رکھیا ای نہیں، اوہ سلیکٹ کرنا چاہوے ولایتی گلٹیر دے وچ اوہنوں کیہڑیاں خوبیاں ہونیاں چاہیدیاں، آپاں میں کہندا بہہ کے ذرا چیک کرائیے فیر اج۔ ہاں جی۔ تے آ بھا جی چیک کرو نا ہن۔ جسم انج وی جیویں بالکل اے شنیل دا کپڑا ہوندا جی۔ ایداں ای آ۔ بالکل نازک جی۔ کن ہن بالکل آہ متھے چوں سدھے آ جی۔ سدھے آ بالکل۔ ہن آہ تہاڈے پھڑن دی وجہ توں وی کن کھڑے نہیں کردی۔ ہاں۔ باقی اپنی موج نے پورے کن سدھے کردی اے، ہاں جی۔ ایداں ای۔ پوچھ چیک کرو جی، بالکل سدھی۔ پھڑ کے دکھا نے کھلونا، ایہہ کھلونا تے ولایتیاں ہے ای نہیں نا۔ ہاں جی۔ ہاں۔ چیک کرو نا، بالکل بریک تے سدھی پوچھ اے جی۔ بالکل بریک اے، بالکل۔ جیویں جیویں کتی نے جوان ہونا، پوچھ بالکل چھوٹی جیہی رہ جانی اے۔ ہاں، ہاں۔ تے سر سُر ایہدا بھارا ہونا شروع ہو جانا۔ سر سُرا تقریباً 4 مہینے دی تے ہے جی اجے۔ تے باقی کرنٹ انج ای آ جی جیویں میں کہندا سیل پائے آ۔ سیل پائے ہونے ایہدے۔ چیک کراؤ ماڑا جیہا، کرنٹ وی دکھاؤ ہاں ذرا ایہدا۔ بلی۔ اچھا، ایہدا ناں بلی رکھیا سی؟ یار پیار نال چھوٹے بچے کہندے رہندے بلی، تے بلی تے پکی ہو گئی۔ تے وارث بھائی، ایہدی کنی، 4 مہینے عمر ہو گئی اے؟ ہاں جی بھائی، 4 مہینے عمر ہو گئی ایہدی۔ اچھا، سب توں پہلے تاں ویکھیے اوہدی اپنا چمڑی، اوہدی ٹیل۔ ہاں جی۔ ٹھیک اے، ایہہ چیزاں جیہڑیاں نیں اوہ بریکی ظاہر کرے گیاں تے اوہنوں پتہ چلے گا۔ اور میں ویڈیو تہانوں دسدا جاواں کہ جانور شوقیہ ویڈیو بنا رہے آں، سیل وغیرہ واسطے نہیں ہے کہ، ٹھیک اے۔ تے جے کوئی دوست وغیرہ سانوں فون کر کے ایہہ نہ کہن کہ چیز سیل واسطے، تے سیل واسطے نہیں ہیگی۔ انشاءاللہ ایہدے بچے لاہاں گے، اگے بریڈ کراواں گے تے اوہ دوستاں نال شیئر کراں گے۔ ایہہ تہانوں کن چیک کران واسطے کیتا جے۔ تے اس توں علاوہ سب توں پہلے یعنی اوہ بچہ لین لگا تے بریکیاں ویکھے، ہاں جی۔ تے اوہدے ماں باپ دے وچ کیہڑی کوالٹی ہونی چاہیدی اے؟ بھا جی، ماں باپ ہن ولایتیاں دے وچ ایہہ ریڈ نوز چ وی آ جاندے، بلیک چ وی آ جاندے، ایڈا مسئلہ کوئی نہیں ہوندا۔ دل کرے ماں دی وی ریڈ ہووے تے پیو دی وی ہووے تے بچے بلیک چ آ جان، ایہہ ایڈی ٹینشن کوئی نہیں اے۔ اچھا، تسیں وی نوز نوں گندے او، فرق پیندا ایہناں؟ ہاں جی، اوہ بھا جی دل کرے اک بلیک چ ہون، اگوں ریڈ چوں نکل آؤن۔ ہاں، ہاں۔ ایہہ کوئی مسئلہ نہیں ہوندا۔ باقی ہن تہاڈے سامنے آ جی، بریکی ہووے دوروں نظر آؤندی آ جی۔ نظر آؤندی اے ایسے طرح ای۔ چھوٹے بچے وی ہون گے، جسم ایہناں دا انج ہوؤگا وی جیویں بالکل نازک جیہا جسم ہوندا۔ تے وارث بھائی، تسیں ایہدے ماں باپ دیکھے سیگے کہ ہاں جی بھا جی، ایہناں دے ماں باپ دا ساریاں دا پتہ جی۔ تسیں بچہ وی تاں ای رکھدے آ، اوہدے دادے تک وی پتہ ہووے تے فیر ای رکھن دا سواد آندا۔ بھا جی، پچھلے گھرے وی مگر لگا رہیا ہاں، دوست دے بچے گھٹ سی، اوہدی وجہ توں نہیں ملیا۔ اچھا۔ ایرکی نر دی خواہش سی، نر نہیں ملیا، فیر مادی دھکے نال لئی اوہدے کول۔ تے نر تہاڈے کول اپنا جو ہیگا چنگا؟ ہاں جی، نر اوہ سی، فیر اوہ اگے سی۔ ہاں، ہاں۔ ایہدے ماں پیو ہور آ، بلا دا اوہ؟ نہیں، نہیں، اوہ بلے دی بلڈ لائن چوں، ایہدا ماں پیو ہور آ۔ ایہدا ماں پیو، یعنی ہن جدوں دوویں بلڈ لائناں جدوں ملن گیاں۔ ایہدا جیہڑا باپ اے جی، اوہ لکی مروت توں آیا وا۔ ہاں، ہاں۔ ایتھے اپنے دوست ای آ، اوہناں نال وی تہانوں ملاواں گے۔ اوہ وی انشاءاللہ چیک کراواں گے، ہاں جی۔ اوہ وی لال کلر دا، وی ادھی بوتھی اوہدی کالی آ۔ ہاں، ہاں۔ تے ماں جیہڑی آ، اک ہور دوست کول سی، اوہناں نوں کراس کروا کے دتا سی۔ اچھا، اچھا۔ تے فیر ایہہ آپاں نوں کتوری بچی اے جی۔ فیر ایہہ کتوری لبھی اے۔ ہاں جی۔ بڑیاں بریکیاں دے وچ آ کتوری جی، ٹھیک اے۔ تے 4 مہینے دی ہو گئی اے۔ ہاں جی، 4۔ ایہہ ویکھو جی، ٹھیک اے جی، سکن چیک کرو، فل بریکیاں دے وچ آ، پیور ولایتی گلٹیر آ۔ تے وارث بھائی، جے ایہنوں ہن کوئی دوست وی رچھاں تے لاؤنا چاہوے تے فیر؟ ایہہ بھا جی نسل ای ایداں دی اے، ایہنوں جتھے وی لاؤنا ایہنے نک تے آٹومیٹک لنگھنا۔ جانور تے چھڈو، نک تے چھال ماردی اے۔ جیہڑی شے تے مرضی۔ آہ کٹے کُٹے اوہناں دے نیڑے کریے۔ ہاں، ہاں۔ چھال مار کے سدھی جاندی منہ تے آ۔ پھڑدے ای نک نے۔ ہاں جی، جدوں چار پنج واری رچھ وکھاؤنا ایہنے آٹومیٹک لگ جانا۔ نسلاں ہوندیاں نیں نا، نسل ہوندیاں نیں۔ لاؤنی نہیں اوکھی۔ تے جس طرح ہن کوہاٹی دے وچ لوکی کہندے جی کالیاں ناساں ہونیاں چاہیدیاں، لال ناساں والے کتے لڑدے نہیں ہیگے۔ ہاں جی۔ تے ولایتیاں دے وچ کی کنسیڈر کردے؟ لڑدے آ۔ ہاں جی۔ ناساں نال کیہڑا وی اوہنے کوئی پھڑنی ہوندی کوئی شے۔ دنداں نال ای ہونی تے جگرے دی ہوندی اے۔ ہن کوئی کہہ دیندا وی چٹی ناس چ کتا لڑ نہیں سکدا، چٹیاں ناساں چ جیہڑے چنگے لڑ جاندے آ۔ ہاں۔ کالیاں ناساں کئی کئی پڑ ودھیاں چھتر پھیر جاندے آ۔ پھیر جاندے آ۔ ایداں ای اے۔ ایہہ بھا جی آ جیہڑا نا وی آہ بندیاں دے ٹیکٹ ہیگے، پر اسیں اج تائیں نہیں منے۔ ساڈے کول کالیاں چ وی لڑدے رہے، چٹیاں چ وی لڑدے رہے آ۔ نہیں لڑے تے نہیں لڑے۔ گل قسمت دی ہوندی اے۔ ہاں جی، گل قسمت دی اے جی۔ تسیں 10,000 دا وی کوئی لے لیا، دل کرے اوہ اینا چنگا لڑ جاوے، اینا چنگا لڑ جاوے، لکھ والے چھتر مار دیوے۔ بہرحال، نالے گل خون دی ہوندی اے، کچھ بندے دی اپنی قسمت وی ہوندی۔ کدی کدی جانور بہت اچھے وی ہوندے آ تے اوہ وارث بھائی اپنا نا صرف اور صرف کی، ہن تسیں ایہہ مثال اج کسے نال میچ فکس کر لیا، تہاڈا جانور ای صحت مند نہیں ہیگا۔ ہاں جی۔ ٹھیک آ۔ تے ظاہری گل آ تے اوہنے چھتر ای کھانے، لڑنا نہیں۔ مالک دی کمزوری توں۔ مالک دی کمزوری توں۔ تیار پورا ہووے، خوراک پوری ہووے، اوہ تاں اپنا آپ دکھا کے رہوگا۔ نہیں، آپاں انشاءاللہ تعالیٰ جدوں تسیں آہ کرنا نا تیار اپنا بلا، تے آپاں نال نال دوستاں نوں اوہ وی شیئر کراں گے تاکہ ساڈے چینل توں جیہڑے کوئی دوست وی نویں نیں، اوہناں نوں فائدہ ہو سکدا۔ جدوں پہلی تپنی دتی، تہانوں بلاواں گے وی۔ ہاں جی۔ تسیں اپنے ہتھاں نال ویڈیو بنایو۔ ضرور۔ تے وارث بھائی، تے تسیں وی مطلب ایہی چیز کہندے آ کہ جیہڑے بچہ لینا، سب توں پہلے اوہدے ماں پیو دی تسلی کرو۔ ہاں جی۔ ماں پیو دی تسلی ہووے، بچیاں دی آٹومیٹک ہوندی اے جی۔ ہے نا؟ ہن کئی شکاری کہہ دیندے آ وی تالو کالا ہونا چاہیدا، ہن کتی دا سارا تالو ای کالا۔ ہن ایہنوں کی کہیے وی ایہہ ہن اوہناں توں وی گانہہ آ۔ اچھا، دکھاؤ ذرا کھول کے۔ آہ ویکھیو جی بلی، آہ چیک کرو نا ہن۔ ہاں، آہ اُتے ٹھیک اے۔ کھلو بلی، آہ چیک کرو ہن منہ دے وچ سارا ای۔ ہاں، ٹھیک اے، کالا آ۔ ہاں، اوہ کئی ہن، اچھا۔ کئی بندے کہہ دیندے آ جی تالو دے وچ ٹکا ہیگا کالا ہوندا۔ آہو، جے لال ہووے لڑدا نہیں کتا۔ لال ہووے لڑدا نہیں۔ اوہ میں اگے وی اپنے دو چار دوستاں نوں کہیا وی میں ایہدا شروع توں لے کے اینڈ تائیں سارا ای کالا۔ ایداں ای آ۔ میں کہیا فیر ایہہ تے فیر دو دو نال لڑوگی۔ دو دو نال لڑوگی۔ میرے کول وارث بھائی اک بندہ آ گیا بلی بچے لین واسطے، چٹے رنگ دا اک بچہ سیگا، چٹا چھینا۔ تے اوہنے بھائی چیک کیتا تے اوہدے بلب دوویں نا لال۔ اوہ جی تن جنے آئے، اوہنے چک کے دیکھیا جی، اوہنے انج کر کے اوہنے کہیا جی، ایہہ نہیں کتورا لینا، تسیں ایہہ دوسرا کتورا دے دیو۔ میں کہیا اوہ وک گئے ہوئے بھائی، اوہناں دے پیسے آ گئے۔ توں لکھ روپیہ وی دیویں تے اسیں تینوں نہیں دیندے۔ کیونکہ سودا ہو گیا، زبان ہو گئی ساڈی۔ ہاں جی۔ اچھا، اوہ بھائی جی میں اوہنوں چیک کر کے ویکھیا، میں کی رولا؟ اوہنے کہیا ایہدیاں نا نڑاں جیہڑیاں نیں نا، اوہ سوہیاں نیں۔ تے میں کہیا ایہنوں کی اے؟ کہندا لڑنا نہیں ہیگا۔ میں کہیا ٹریے سارے ہے ای سوہیاں والے آ۔ اوہ بلب وی کہندا جیہدے لال اوہ نہیں لڑدا جی کتا، دلیر نہیں ہوندا۔ فیر گل کی سی کہ پیسے کڈھوانے سی، لے کے وی گئے۔ ہاں جی۔ شیخوپورے توں بندے آئے، لے کے وی گئے نیں کہ نہیں لے کے گئے، اس گل نوں کم از کم 1.5 سال، جدوں لاک ڈاؤن ہویا سی نا، سخت لاک ڈاؤن 2020 دے وچ، اودوں دی گل آ، 2 سال ہو گئے اس گل نوں۔ لے کے وی گئے سی اوہ، ایہہ کہ نہیں لے کے گئے۔ صرف کی گل، نقص عوام نے کڈھنا ہوندا وا، اسیں شے لینی نہ ہووے کدی، صرف نقص نہیں ایداں کڈھیا۔ آہ وی شے نند دینی۔ ہاں، نند دینی۔ دل توڑ دینا بندے دا، بعد چ کہنا وی اینے نہیں، اینے دینے۔ سستی دے دے۔ ہاں، آپاں نے کہیا نہیں یار، جیہڑا دینا اونے دا ای دینا، فیر لے کے گئے۔ تے ایہہ چیز ماشاءاللہ کوالٹی والی اے۔ ٹھیک اے دوستو ویرو، امید اے کہ تہانوں اج دا وی لاگ اچھا لگا ہوئے گا۔ تے انشاءاللہ تعالیٰ نیکسٹ وی تہاڈی وارث بھائی نال ملاقات کرواندے رہواں گے۔ اج آئے سی عید ملن، سوچیا نالے وارث بھائی دا شوق وی تہاڈے نال سانجھا کریے۔ تے ٹھیک اے وارث بھائی، اجازت دیو، دعاواں چ یاد رکھیو فیر۔ اللہ حافظ جی۔